بانی مجالس حسین بی بی رموز کائنات دی ناظمہ بی بی اللہ دے کل اختیار دی مختار بی بی پاک محمد مصطفیٰ دی پاک بیٹی مخدومہ حسین تواڈا اتھے ٹرایا یقیناً قبول ہے تانوں اس دا اجر کثیر عطا فرما تواڈیاں زندگیاں وچ کوئی دکھ پریشانی کوئی بیماری نہ ہو اور یہ مومنین و مومنات اس جہان فانی تو ٹر گئے اس علاقے دے اس لوگ سیدہ دے خصوصاً بابا شعیب شاہ دے سادات غیر سادات مومنین مومنات جسا جتھا جنہ دا کوئی دعا پڑھنے والا کوئی نہیں سارے نور بہک کے محمد و آل محمد انہاں دیاں قبراں نوں منور فرماوے اور اللہ اپنی عظمت و جلالت واسطے اہل بیت دی عظمت و طہارت دے واسطے انہاں دے گھر جناب سلمان اور جناب فضا دے محل دے نال کرا ساریاں دعاواں دی قبولیت واسطے بواز بلند صلوات ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات میرے دل میں اس خطبے دا اپنے دا ترجمہ سنو پہلی بات لکھ حمد اس خالق اللہ دے جو با کمال بھی ہے بے مثال بھی ہے اور لازوال بھی ہے لاکھ حمد اس خالق اللہ دے جو رحمان بھی ہے اور رحیم بھی ہے لاکھ حمد اس خالق اللہ دے جس دے پہلے عبد نام محمد ہے لاکھ حمد اس خالق اللہ دے کہ جدوں اس نے ارادہ فرمایا کہ زمانے تے میرا تعارف ہو تو پھر اپنے تعارف واسطے اس اپنے خود وچوں ایک نور تخلیق کر کے اپنے اس خود دا خود نام رکھیا محمد لاکھ حمد اس خالق اللہ دے جس دے پہلے عابد دا نام علی ہے اور لاکھ حمد اس خالق اللہ دے کہ اپنے تعارف تو بعد اس نے ایک دن سوچیا کہ میں دیکھا میں اللہ کیسا رہا تو اس اللہ نے جدو ایک ارادہ فرمایا کہ میں اللہ خود نو ویکھا اور میری مخلوق میں نو ویکھا تو اس اللہ نے پھر ایک مظہر العجائب آئینہ بنایا آئینے دا نام رکھیا علی اور جدو بھی اللہ اس آئینے میں بیٹھے اس نے کدی عین اللہ نظر آوے کدی لسان اللہ نظر آوے کدی عذر اللہ نظر آوے کدی ید اللہ نظر آوے کدی وجہ اللہ نظر آوے اس آئینے دے دوسرے پاسے جدو مومن مدمی مرد بیٹھن تے نانو علی اور ولی اللہ لاکھ حمد اس خالق اللہ دے جس دے حسین شاہکار دا نام حسن جس دے بے مثال صبر دا نام حسین
اور لکھ حمدن اس خالق اللہ دے جو حجاب کبریا دا خالق ہے، جو ابیہا دا خالق ہے، جو فاطمہ زہرا دا خالق ہے، بی بی دی ذات دے اکھی بند کر کے صلوات کیونکہ نسبت ہے مولا علی علیہ السلام کے نال، تو پہلا لفظ چھوٹے بچیاں ایک گل سمجھاواں کہ علی دا مطلب ہے بلندی۔ بلندی اس تو کوئی بلندی ہے تو پھر وہ بلندی، اس تو کوئی بلندی ہے تو پھر وہ بلندی۔ علی اس بلندی نوازے جس تو بعد کوئی بلندی نہ ہوئے، یعنی کہ آخری بلندی، اور آخری بلندی تو بعد بھی کوئی بلندی ہے تو وہ بلندی بھی علی ہے۔ تے علی ہر کوئی علی نہیں ہوتا، اللہ دا حکم ہے جو علی ہے، پاک رسول دا فرمان ہے جو علی ہے، اور قرآن دا ترجمہ ہے جو علی ہے۔ اللہ جس نو علی آکھے او علی، جس نو پاک رسول آکھن او علی، جس نو بدور آکھے علی او علی، جس نو حسنین علی آکھن او علی، جس نو قرآن علی آکھے او علی، جس نو کلمہ علی آکھے او علی، جس نو دین علی آکھے او علی، جس نو اسلام علی آکھے او علی، جس نو نبی علی آکھن او علی، جس نو آدم علی آکھن او علی، جس نو نوح علی آکھن او علی، جس نو ابراہیم علی آکھن او علی، جس نو فرشتے علی آکھن او علی، جس نو میکائیل علی آکھے او علی، جس نو اسرافیل علی آکھے او علی، جس نو اسرائیل علی آکھے او علی، جس نو جبریل اپنا استاد آکھے او علی۔ علی ہر جاتے علی جتھے بھی ہے تو علی علی ہے، علی عرش پہ ہوئے تو علی ہے، علی فرش پہ ہوئے تو علی ہے، علی خانہ کعبہ ہوئے تو علی ہے، علی ماں دی گود وچ ہوئے تا علی ہے، علی پاک رسول دے ہتھاں تے ہوئے تا علی ہے، علی مسجد وچ ہوئے تا علی ہے، علی منبر وچ ہوئے تا علی ہے، علی اللہ دے گھر ہوئے تا علی ہے، علی ابو طالب دے گھر ہوئے، علی زین تے ہوئے تا علی ہے، علی زمین تے ہوئے تا علی ہے، علی جنگ کرے تا علی ہے، علی خطبہ دے تا علی ہے، علی علم سکھاوے تا علی ہے، علی لڑائی کرے تا علی ہے، علی پاک رسول دے کول ہوئے تا علی ہے، علی پاک بطول دے کول ہوئے تا علی ہے، علی نبیاں دی مدد کرے تا علی ہے، علی ولیاں دی مدد کرے تا علی ہے، اسی قبر تے باہر جو کر رہے جڑا ساڈی قبر دے آوے او علی۔ نعرہ حیدری، علی اللہ کا ولی، اللہ علی کا ولی، بات اصل یہی دونوں علی اللہ کا ولی، اللہ علی کا ولی، بات اصل یہی دونوں ولی، فرق کیا ہے یہ بندہ وہ جڑی نہ یہ بندہ وہ جڑی، یہ زمین پہ بیٹھ کے کرے اللہ اللہ، یہ زمین پہ بیٹھ کے کرے اللہ اللہ، اور عرش والے سارے کہیں علی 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 علی۔ تو ظاہر جتنے بھی بڑے بندے او جنیاں اس بارش دی ذکر دیاں بارش بھاریاں جدوں تک چاند آنسو نہ آنا اے ساڈا اتھے باننا مکمل نہیں۔ اے رمضان گزرے بہت برکتاں والا مہینہ، بڑا فضیلتاں والا مہینہ، جتنا اے برکتاں اور فضیلتاں والا مہینہ نا اتنا ہی بطول دی اولاد دے دکھاں دا سما اے جیڑا رمضان ہے نا اے عالیہ دی یتیمی دا علاج ظاہری شاہی مولا علی علیہ السلام دی کوفہ دے وچ آنے والے وقت نوں جانن والا امام ایک دن فرمایا نے حسن بیٹا حسین بیٹا میرا سونا عباس میں علی چانداں
میرے جیندیاں میری آلیہ میری شاہی دیکھ او جس نو ٹرن دا بھل نہیں آتا، جس نو سفراں دا نہیں پتا، جیڑی کدی گھر تو باہر نہیں نکلینا، جس نو پتہ کوئی نہیں اٹھ کس نو آدین محمل کس نو آدین۔ میں علی چاہدائیاں کہ میری دھی جیڑی ہے میری آلیہ جیڑی شرما والی ہے، ایک باری بیک لوے جو موڑ کس نو آدین بازار کس نو آدین گلیاں کیا جائیاں ہوندیاں محمل کی ہو جائے ہوندین سفر کی میں کریں دن میں چاندہ میری آلیہ ایک باری بازار دا محول دیکھ۔ علی مولا تواڈی اپنی قسمت آلیہ دی اپنی قسمت تے جنہ مسلمانہ بجارے انہیں دی اپنی قسمت کدی نہ ٹرن علی جدو بابے دا حکم ملے آئے تے رو کیا دیئے حسن پھرا میں کدی گھر تو باہر گئیاں، فرمایا نہیں حکم ہے بابے دا ہو گئیاں تیاریاں، ہر کسی دی اپنی اپنی ذمہ داری، کوئی وکھرا کم عباس دے میں، ہر کوئی اپنے اپنے کمہ چ مشغول۔ عباس ویلی تو باہر مدینے دیاں گلیاں اعلان ودا کر دے مدینے دیا لوگو آج کوئی باہر نہ آوے، آج او پیان دیئے جیڑی کدی باہر نہیں آئی، آج بطول دی دھی گھر تو باہر پیان دیئے، آج ہاشمیاں دی حویلی جو ہاشمیاں دی غیرت باہر پیان دیئے۔ ہو گئے سفر علی علیہ السلام نے دھی دا کوفے دے باہروں دے استقبال کیتے، علی علیہ السلام بیٹی دے محمل دی سواری دی مہار نپ کے آج تا کوفے دا بازار بندے، آج کوفے دے بازار جو بھیڑ نہیں کیوں آج علی دی شاہی زینب دے بیر بسد مولا علی دھی دی سواری نولائے کوفے دے صدر بازار اس ویلے کائنات بہادر علی رو گیا دے آلیہ ایک باری محمل دا پردہ ہٹا، پتہ نہیں آلیہ محمل دا پردہ ہٹایا کیویں عباس ہٹدا بیکھیا کیا، فرمایا میری دید دیکھ لے اے کوفئی اے فلاں بازار اے فلاں بازار اے گلی اے چوکے اے بازار یاد کر لے، بیوی رو کیا دیئے بابا تے میں کوئی بازار آمنے، مولا فرمایا اے وقت کا کوئی پتہ نہیں، مسلمان بڑے ظالمان جنہ تیری ماں دا حیا نہیں، اللہ جانے میرے بعد تیرا کیڑا حیا کرے سن۔ آگئی علی دی دی حویلی ایک دن مولا علی علیہ السلام نے سبب تا پاک رسول بھی پہلے سارے لائے آئے اپنی زندگی بچ مسلمانوں نو دس گئے کہ مسلمانوں اے جرا دروازے نا میری بیٹی بطول دا تساں جدوں بھی اتھے جانے نا اتھے چھپ کے سلام کرنے آگے نہیں جانے، مسلمانہ دا اپنا نصیب ایمیں مولا علی سبب تسارے کیتے لیکن آلیہ دی اپنی قسمت، مولا علی کوفے دے ممبر تو کوفے دے مردان واقعے کہ آج رات آج سب تساں اپنیاں عورتاں ساڈے کھاتے عورتاں آ گئیاں، پردہ ہو گیا انتظام، جنہوں عورتاں بہ گئیاں پاک علی علیہ السلام نے فرمایا آلیہ ذرا نیڑے آ، آلیہ سامنے آئی، فرمایا چراغ جلاؤ، چراغ جلایا گیا، علی علیہ السلام نے فرمایا اے کوفے دیاں عورتوں ذرا دیکھ لو اے میری دیئے اس کا نام زینب، پھر مولا علی آنکھ بند جا کی تھی، آنکھ بند کر کے آکھیا میری دی ذرا بال کھول،
مولا فرمایا اے کوفے دیاں عورتاں دیکھ لو کبھی زینب اس انداز وچ آوے تے سرکار گنسو ساریاں کے مولا اسی کیویں بھول سکدیاں مولا کیا بھولو تے بھاویں یاد رکھو ایک گل یاد رکھیا اے جے کوفے وچ کوئی قیدی آوے تے پتھر نہیں مارے قیدیاں دا حیا کرنا چڑھ پی رمضان دا چند ہو گئے یاد یاد یتیمی دا اعلان بس ایا کوئی پڑھنے ہر افطاری ہر سہری مولا دی اور پتر دے گھر بنڈ بنڈ کے کرتے ہیں آخری افطاری میرے مولا نے کیتی ہے جناب کلثوم دے گھر افطاری تے ترے چیزاں نمک کھجور اور شربت مولا نے کھجور نال افطاری کیتی بی بی آکھے بابا میں تہاڈے واسطے شربت گھنا مولا فرمایا یہ شربت میری امانت رکھ لے صبح میرا ایک مہمان آسی اے میں شربت منگساں اے شربت اس مدے میں انہوں پتہ لگے میری کتنا سکھا مولا آئے مصلی عبادت بچھایا مولا نے مصلی عبادت بچھایا مولا نے اللہ نال ہم کلام آنے میرا اللہ جی میں تم راضی میں راضی اللہ جی میں تیری رضا میں میری رضا اللہ میری تو راضی رہے دم گئی رات لمبا مضمون نہیں پڑھنا مقصد پہ آواں ہو گئے رمضان دی صبح کائنات دی ہر شے جان والا امام مسجد جائے اے ملعون لعنت کرو بے شمار اے منہ دے بار ستا پہ مولا نے پیر دی ٹھوکر مار کے آکی اور تو اپنا کام کر میں اپنا کام کرنا مولا علی علیہ السلام کو دستہ اذان تے آئے اذان جن کی دیے اللہ
वसीयत की है हर कहीं को अपनी अपनी गल समझाए हसन को तीर हुसैन को खंजर अब्बास को चुप से बैठी है याद याद बाबा तुसा हर कहीं कोई वसीयत की है मैनू कुछ नहीं आख्या बोले चरना अली मोरा दी रोके आदे तू घर विच टुरना हाय सिखिया कर मता भी मंदी कोई दौरे के दौर दे विच आ मेरा मौला ये देख ले मोमिन रोंदे पैन इना दे काले लिबास ये साडी फुड़ी किची आई दुनिया दे लोग ईदियां शुगर च मसरूफ हैं दुनिया दे लोग ईदी मसरूफियात च मसरूफ हैं सानू मजबूरी है साडा तू तेरी मजबूरी है मैं पैदा क्यों कतल होए जांदा ईद तू पहले ते नहीं कर दी ईद औलाद तो फिर क्या कर देंगे आयो रोद नथी सारा आयो घर दे विचे ते मकतूल नू करे के याद मैं सदक वन